الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه حسنا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ. صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا: وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا. فرمایا اساں انسان نو وصیت فرمائی کہ اپنے والدین نال حسن سلوک کرو. آپ احباب نے عظمت والدین دے حوالے نال بے شمار مرتبہ کافی موضوعات سماعت فرمائے. آج میرا عنوان اور موضوع ہے کہ گستاخ والدین دی سزا کی ہے. نبوت دی اللہ نے دو نشانیاں عطا فرمائیاں: مبشرا و نذیرا. فرمایا نبی بشارت بھی دے دینے تے ڈر بھی سنا دینے. کدے جنت دی بشارت کدے دوزخ دا ڈر. تو یہ تو بات پکی ہے کہ ماں دے قدمہ تھلے جنت ہے، مگر میرے کریم آقا علیہ السلام نے یہ بھی فرمایا کہ ہما جنت کا و نارو کا. فرمایا تیرے والدین تیرے واسطے جنت بھی نے تے دوزخ بھی نے. جنت دا تذکرہ تو تساں بے شمار مرتبہ سنیا کہ عظمت والدین کی یہ انہ دے ادب دے نال اللہ کریم عطا کی فرما دے. مگر اج تذکرہ و نذیرہ والی صفت ہے کہ اگر انہ دا گستاخ ہو جائے تو اللہ سزا کے لیے عطا کر دے. ماں باپ دے گستاخ واسطے اللہ کریم نے کیسیاں سزاواں تیار کر کے رکھی ہیں تاکہ نوجوانوں ماں باپ دی عظمت دی بھی خبر ہوئے، ماں باپ دی ادب تے احترام دے نال جڑے مقامات ملتے ہیں وہ بھی پتہ ہون تے ماں باپ دی گستاخی نال اللہ عذاب کیسے دے دے انہاں دی بھی خبر ہوئے. تو اج دا عنوان میں اسے ہی موضوع تے انشاءاللہ چند احادیث اور چند واقعات عرض کراں گا. قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے ماں باپ دا بے شمار مرتبہ ذکر فرمایا، خصوصاً ماں دا ذکر فرمایا اور ارشاد فرمایا کہ
وہنن علی وہنن، فرمایا کہ ماں تینوں تکلیف تے تکلیف لے کے جنم دے دی. قرآن مجید اللہ کریم نے ماں دا علیحدہ بھی ذکر فرمایا، انفرادی ذکر بھی فرمایا، باپ دے نال اکٹھیاں بھی ذکر فرمایا. ارشاد فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا، وصیت کرنے اسی انسانوں کے اپنے ماں باپ نال حسن سلوک کرے. گرامی قدر حضرات، اپنی ماں دے قدم دبانا، اپنے ماں باپ دی صحت دا خیال رکھنا، انہاں دے کپڑے دا کھانے دا خیال رکھنا، انہاں دا ادب احترام کرنا، انہاں نو بلانا، یہ تے ادب چ شامل ہے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا ماں یا باپ نو گھور کے ویکھے، اکھیاں کڈ کے ویکھے، حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ انہیں اپنے ماں باپ نال حسن سلوک نہیں کیتا. قرآن مجید اللہ نے فرمایا کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ماں باپ تے احسان کرو، حسن سلوک کرو. نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جڑے ماں باپ نو گھوری پا کے ویکھن، گھور کے ویکھن، تیز نگاہ نال ویکھن، اکھیاں کڈ کے ویکھن، حضور نے فرمایا نے ماں باپ نے حسن سلوک نہیں کیتا، یعنی انہیں قرآن تے عمل نہیں کیتا. وَبِالْوَالِدَيْنِ احسانا جو او دا شمار نہیں ہے، وَبِالْوَالِدَيْنِ حُسْنًا دے اندر او دا شمار نہیں ہے. یعنی کہ اپنے ماں باپ نال بے ادبی نال بولنا، گستاخی کرنا، اونچی آواز نال بولنا، اتا درکنار. فرمایا کہ جڑا صرف اکھ کڈ کے ویکھے، ماں باپ نو گھوری پا کے گھور کے تیز نگاہ نال ویکھے، امی ماں باپ دا بے ادب تے گستاخ ہے. اجے دیتے ہی میں چند گزارشات پیش کرنا چاہنا، توجہ ہے بھائی سارے دی میرے والے. قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے والدین دا جدو ذکر فرمایا نا، پروردگار نے یہ بھی قرآن مجید جو فرمایا کہ انہاں دا ادب کرو، مگر اگلی بات بھی رب تعالیٰ نے ارشاد فرمائی کہ انہاں نال بولنا کیویں میں اور کیویں نہیں بولنا. یہ دو میں بات اللہ نے قرآن مجید ارشاد فرمایا. میں پڑھا قرآن جو تسی سارے سبحان اللہ کو گئی، کوشش کرو تھوڑا جا اور بلند آواز نال بولنا. میں آج تو زیادہ چھیڑنا نہیں، میں چاہنا کہ بس تسی میرا پیغام میری بات سن کے جاؤ، اپنے سینے دے اندر انہوں جگہ دے کے جاؤ، اپنے دلوں تے دستک جڑی میں تواڈے تے دے رہا، دلوں تے دروازے واہ کریا جے، کھولیا جے، تاکہ میری پیغام میرا تواڈے تک پہنچ جاوے. اللہ نے رجا فرمایا وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. پروردگار نے ایک مقام تے فرمایا ماں پیو نال حسن سلوک کرے آج، اپنی ماں تے باپ نال احسان کرے آج. بار بار اللہ نے رچا فرمایا وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. ادھر اللہ فرما رہا ماں پیو نال احسان کرے آج. جدو ماں پیو دی باری آئی اللہ نے رچا فرمایا انہاں دے نال حسن سلوک کرے آج. فرمایا انہاں چو دوواں چو ایک وڈیرا ہو جے، دوویں وڈیرے ہو جان. اللہ نے فرمایا انہاں دے نال مٹھے لہجے نال بولے آج. فرمایا فَلَا تَقُلْ لَهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. پروردگار نے فرمایا انہاں نو اف نہ آکھے آج، انہاں نو ہو کر کے نہ بلایا آج. تیری ماں بلاوے اپنی ماں نو ہو نہ کرے آج، اپنی ماں نو اف کہہ کے نہ بلایا آج. اج ماں بلاوے پتر میری گل سن، اج دے پتر کہندے نے اماں چپ کر تینوں نہیں پتا. نوجوانو جڑی ماں نے تانوں بولنا سکھایا ہے اج اس ماں نو پتا کوئی نہیں. جڑے باپ نے انگلی پکڑ کے ٹرنا سکھایا اس باپ نو اج تسی بے وقوف آدمی سمجھ دے ہو. پر رب نے قرآن نے جو فرمایا فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ. فرمایا اپنی ماں تے باپ نو اف نہ آکھے آج. نبی کریم نے فرمایا گھور کے نہ ویکھے آج، اپنے باپ لکھیاں کڈ کے نہ ویکھے آج. اللہ کیوں انہاں تلقیناں فرما رہا؟ ماں اجے ماں بندی بھی نہیں، او دے شادی ہوندی نہیں، انہوں ماں دے جذبیاں دا پتہ کوئی نہیں. مگر جدو نوجوان بچی دی شادی آ جائے، شادی تو بعد دی پہلی دعائیں ہوندی ہے یا اللہ مینوں ماں بنا دے.
پتر اجے آیا کوئی نہیں، اولاد پیدا بھی نہیں ہوئی، او بچی جی دی شادی ہو جائے او دی ہر ویلے دعا دی ربا مینوں ماں بنا دے، ربا مینوں پتر عطا کر دے، راتاں دی اٹھ اٹھ دعا ماں کر دی ہے، پیراں کولوں وظیفے منگ دی ہے مینوں رب پتر دے دے انہوں پتہ ہوندا جدوں پتر میرے شکم دے اندر آیا مینوں بڑیاں تکلیفاں جھیلنیاں پینیاں نے، انہوں یہ بھی پتہ ہوندا ہے نہ میرا کچھ کھان نو جی کرے گا، کہ میں کچھ کھا لیا تے او بھی باہر آ جائے گا، پھر بھی کہندی ہے ربا پتر دے دے، انہوں یہ بھی پتہ ہوندا پتر نو جنم دین لگیا زندگی تے موت دا سوال ہونا ہے، پھر بھی کہندی ہے ربا پتر دے دے، یہ بھی پتہ ہوندا جدوں بچہ پیدا ہو گیا مینوں سوا مہینہ تکلیفاں برداشت کرنیاں پین گیاں، پھر بھی دعا ماں کر دی ربا پتر دے دے، اٹھ اٹھ راتاں نو وظیفے پڑھ دی ہے، عرض کر دی یا اللہ مینوں ماں بنا دے، نوجوانوں اجے بچہ پیدا بھی نہیں ہویا، جیڑی ماں بن جاندی ہو تے پتر نہ پیار کر دی ہے، پر جیڑی اجے ماں بنی نہیں انہوں بھی اپنے پتر نال پیار ہوندا ہے، اجے ماں بنی نہیں پھر بھی پتر نال پیار ہوندا ہے، انہوں اپنی اولاد نال پھر بھی پیار ہوندا ہے، جدوں بچہ جنم لے لیندا ہے ماں نوں پتہ ہوندا سردی گرمی برداشت کرنی پوے گی، اجے ماں سارے دن دی تھکی ہوئی لیٹ دی ہے، بچہ روندا ہے ماں اٹھ کے گودی چ لے کے بیٹھ جاندی ہے، بچہ روندا ماں دی جان نکل جاندی ہے، بچہ روندا ماں روندی ہے، بچہ ہسدا ماں ہسدی ہے، انہوں پتہ ہوندا بڑیاں تکلیفاں نال پالاں گی، پھر بھی کہندی ہے ربا مینوں ماں بنا دے، ربا مینوں پتر عطا کر دے، نوجوانوں پتہ ہوندا جدوں پتر نوں مشکلاں نال پالاں گی، جدوں پتر جوان ہو جائے گا ساری رات بار گزارے گا، ماں دی بھکھاں اٹھ جاندیاں نے، ماما دی پیاس اٹھ جاندی ہے، ساری رات جھولی کھول کے دعا ماں کر دیا میرا پتر خیری کرے آ جائے، پتر نوجوانوں کم تو لیٹ ہو جائے ماں دی نیند اڑ جاندی ہے، پتہ ہوندا بڑیاں تکلیفاں سہنیاں نے، پھر بھی ماں دعا ماں کر دی ربا مینوں پتر عطا کر دے، ربا مینوں پتر عطا کر دے، اللہ فرماندا بندیا اے دے نال اچا نہ بولی، اینوں کدھرے گھوری پا کے نہ ویکھی، تو تے اجے آیا بھی نہیں سے تیرے لئی دعا ماں کر دی رہی ہے، اے دے نال کدھرے اچا نہ بولی جھڑکا نہ مار دیویں، کدھرے تیری ماں دکل جنا پھٹ جائے، کدھرے باپ دا دل نہ فیل ہو جائے، انہوں ہارٹ اٹیک نہ آ جائے، انہاں بڑیاں محنتاں دے دعا ماں نال تینوں لے آئی، اللہ نے رجا فرمایا فلا تقل لهما اف، فرمایا انہاں نو اف نہ آکھے آج، انہاں نو ہوں کر کے نہ بلایا آج، انہاں نال اچا نہ بولے آج، عرض کی تھی یا لکی میں بولنا ہے، فرمایا وقل لهما قولا کریما، سبحان اللہ، اللہ نے دسیا بولنا کیویں میں تے بھی دسیا کیویں نہیں بولنا، فلا تقل لهما اف، جڑا ساڈے پنجابی چ ماں بلاوے تے پتر کہندا ہوں، جڑی تیری ہوں ہے نا اللہ دے قرآن دی زبان چ نو اف کہندے نے، فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما، اف نہ کہیں چھڑک نہ ماری، لا تنهرهما چھڑکی نہ انہاں وقل لهما قولا کریما، جدو بھی بلانا کریم بولی، ایک کریم بولی کی ہے، ادھی میں وضاحت جاواں وقت درکار، فرما کریم جا بولی مٹھا جا بولی، جی کر کے بولی، جی امی جی ابو جی، نگاہاں چھکا کے رکھے، چھڑک نہ ماری، جے تو جھڑک مار دیتی، جے تو انہاں وال گھوری پا کے ویکھ لیا تے جے بے ادبی تے گستاخی کر لی تے جے تو حسن سلوک نہ کیتا پھر کی ہوئے گا۔ ایک بہت بڑے تابعی گزرے نے، اللہ دے ولی گزرے نے، حضرت عطا بن یسار رحمت اللہ علیہ، آپ ارشاد فرماتے ہیں کہ میں ایک سفر تے گیا تے میرے نال لگ چند لوگ سن، اسی ایک ویرانے چ ٹھہرے، ایک بستی چ ٹھہرے، چھوٹا جا گاؤں ارد گرد ویرانہ سی، آپ فرماتے ہیں اسی رات اتے ٹھہرے تے اثر دی نماز دا جو ہی ویلا ہوئے نا، سانو گدے دے بولن دی آواز آوے، کھوتے دے بولن دی بہت تیز آواز آوے،
دو دن گزرے تھے آپ فرماتے نے روزانہ عصر دی نماز تو بعد گدے دے بولن دی آواز آنی آپ فرماتے نے کہ اسی سارے کٹھے ہو کے نہ تھے آواز بل ٹر پہ کہ آواز کدھروں آن دی ہے اتنی زیادہ آواز گدے دے بولن دی عطا بن یسار رحمت اللہ علیہ فرماتے نے کہ اسی ویکھیا تے ایک ککھاں دی کلی او دے قریب ایک قبر ہے تے اتھوں آواز آ رہی دروازہ کھڑکایا تے مائی وڈیری جی باہر آئی اسا پوچھے ماں جی یہ قبر کے دیئے مائی بول کے کہن لگی میرے پتر دی قبر ہے اے میرے پتر دی قبر ہے عرض کی تھی ماں جی تو گدے دیاں آوازاں کیوں آندیاں نہیں او ماں روئی جا رہے نالے کہن لگی اے میرا پتر بڑا شرابی سی روزانہ شراب پی کے آندا سی ایک دن میں منع کیتا وے پترا شراب نہ پیا کر تے مینوں اینے پتر نے کہنا اماں چپ کر جا کہ کبھی وانگو بول دی رہنی ہے اماں چپ کر جا کہ کھوتی ورگو بول دی رہنی ہے ماں کہن لگی ایک دن انی شراب پی کے آیا میرا پتر شراب پی پی کے مر گیا ہن جدوں عصر دی نماز دا ویلا آندا ہے ایدی قبر وچوں گدے والی آواز آندی ہے ایدی قبر چوں ہنکن دی آواز آندی ہے نوجوانوں اللہ دسنا چاہندا ہے جڑا ماپیاں دی بے ادبی تے گستاخی کرے انہوں میں دنیا تے بھی اودی سزا دیواں گا انہوں قبر چ بھی اودی سزا دیواں گا آری بلا لوگ ارشاد فرماندے نے ماں تے پیو جے جگتے سجنا رب دا مٹھا میوہ جس نے جنت تکنی ہووے او کرے دعا دی سیوا یہ چاہنا تینوں جنت دے نظارے ملن پھر ماں تے باپ دا ادب تے احترام کر انہاں دی سیوا کر انہاں دی خدمت کر تے جڑا بے ادبی تے گستاخی کرے سمجھ لوے کہ میں دنیا تے بھی دوزخیات قیامت نو تے دوزخ پکی ہے گرامی قدر حضرات حضرت نبی کریم علیہ السلام نے فرمایا کہ حضرت داؤد علیہ السلام دی بارگاہ چ ایک مقدمہ آیا دو عورتاں تے ایک بچہ ایک ماں کہے میرا تے دوسری کہے میرا بچہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ دوہاں دے ایک ایک بیٹا سی مگر جنگل چو گزر رہیاں تے ایک بھیڑی آیا تے ایک بچہ اٹھا کے لے گیا ایک بچہ رہ گیا ماما دو میں سن کہنے لگی میرا ہے دوسری آ کے بچہ میرا ہے اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام نے جڑی عمر چ وڈی سی نا آپ نے او دے حق وچ فیصلہ فرما دیتا کہ بچہ تیرا تو لے جا دوسری رون لگ پئی کہنے لگی حضور پتر تے میرا ہے تساں وڈی نو کیوں دیتا حضرت سلیمان علیہ السلام آپ دے بیٹے قریب بیٹھے تھے عرض کیتی حضور فیصلہ میں کراں داؤد علیہ السلام نے فرمایا بیٹا تسی فیصلہ کر دو سلیمان علیہ السلام نے فرمایا کہ اس طرح کرو بچے دے دو ٹکڑے کر دیو دوواں نو ایک ایک دے دیو وہ جڑی اصلی ماں سی نا تڑپ کے کہنے لگی نہ ٹکڑے نہ کرے جے اینو ہی دے دیا میرے پتر دا ٹکڑا نہ کرے جے اینو میرا پتر دے دیو سلیمان علیہ السلام نے فرمایا آج اصل ماں آج اصلی ماں ایسی شفیق ہستی اماشا صدیقہ کے دن حضور تشریف لے تے رو رہی ہیں نبی کریم نے فرمایا کیوں رونی عرض کی تھی یا رسول اللہ ایک میرے گھر چ کام کرنے والی عورت آئی تو دن دو چھوٹے چھوٹے بچے سن تے یا رسول اللہ میرے کو 3 کھجوراں سن میں او 3 کھجوراں ماں نو دتیاں انہیں دونوں بچیاں نو ایک کھجور دے دیتی دوواں بچیاں کھجور کھا لی تے ہن تیسری وال بھی ویکھ رہے تے یا رسول اللہ میں ماں دی شفقت ویکھی کہ ماں نے اپنے حصے دی کھجور بھی 2 ٹکڑے کیتے تے او بھی بچیاں نو کھلا دیتے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں ایسی شفیق ہستی ہے ماں اپنے لبا چو لقمے نکال کے تہانوں پالے بھکھی تے پیاسی رہ لبے تسی پیشاب کر دیو بستر دے دے ٹھنڈی جگہ تے سردیاں نو پیشاب والی جگہ تے آپ سو جائے سکی جگہ تہانوں سے لاوے اتھے بھی پیشاب کر دیو تے آپ بستر تے لیٹ کے پتر نو سینے تے سے لٹا دیں دی اینو سردی نہ لگے بچہ روندہ ماں روندی ہے بچہ ہسد ہے ماں بھی ہسدی ہے بچہ بیمار ہو جائے تے ماں باپ او دی موت دے خوف دے نال او دے موت دے خیال نال جوندے ہی مر جاندے نے تے
وہی بچہ بڑا ہو کے جدوں انہاں نال بے ادبی تے گستاخی کرے تے ماں باپ تے برداشت نہیں، رب تے رسول تے بھی برداشت نہیں۔ لہذا اپنے ماں تے باپ دا ادب کریا کرو، انہاں نال احترام دے رشتے رکھو۔ الدین کلہ ادب، دین سارا ادب وچ۔ اگر رشتیاں وچوں ادب نکال دیتا جاوے تو رشتے ختم ہو جاندے نے۔ رشتے ادب دے ہوندے نے، اپنی ماں تے باپ تو ود کے تے ادب والا رشتہ نبوت تو بعد ہے ہی کوئی نہیں۔ میں بڑے بڑے صوفیات تے بڑے بڑے اولیاء دیاں کتاباں تے سیرت پڑھ کے دیکھیا، ہر بزرگ دی سیرت چ مینوں پڑھ کے یہ لگیا کہ انہاں یہ فرمایا کہ میرے واسطے ولایت دیاں منزلاں ادوں آسان ہوئیاں جدوں ماں نے دعا کی۔ ماں دی دعا دے بعد میرے واسطے ولایت دیاں منزلاں آسان ہو گئی۔ جے تسی چاہندے ہو نا کہ تہاڈی عبادت قبول ہو جائے، روزہ قبول ہوئے، حج قبول، زکات قبول ہوئے، ماپیاں دی خدمت کرو، اور جے نہ تے بے ادب تے گستاخ ہو جاؤ، نبی کریم علیہ السلام نے فرمایا نہ دے فرض قبول نے تے نہ دے نفل قبول نے، عبادت ہی قبول نہیں۔ تو اپنی عبادت دے نال نال اپنے ماں باپ نہ حسن سلوک بھی کریا کرو، انہاں دی بیماری چ انہاں دا خیال رکھو، دوائی دا اہتمام کرو۔ اللہ نہ کرے بچہ بیمار ہوئے تے ماں پہ تڑپ نہیں جاندے، جنج اپنے بچے لی کر دے اس تو زیادہ اپنے ماں پہ لی کرے۔ انہاں دے کھانے دا کپڑے دا اہتمام کرو، جو خود پہنو انہوں بھی پہناؤ۔ اپنی بیوی واسطے اپنے بچے لئے کپڑے لے کے آؤں دے، اس ویلے اپنے ماں باپ لئے بھی کپڑے لے کے آیا کرو۔ اپنے بچے لئے کھان پین لئے کچھ لے کے آؤ تے اپنے ماں باپ دے کچھ کھان پین بھی لے کے آیا کرو۔ انہاں دا حسن سلوک انہوں نہ کرو، باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھو نہ۔ ایک باپ دی میں روایت پڑھی، وہ کہندا کہ میرا پتر میرا ایڈا با ادب ہے کہ دنے میرے پیچھے چلدا ہے تے رات میرے اگے چلدا ہے، یعنی دن ادب دی وجہ تو پیچھے چلدا ہے تے رات نو میرا پہرے دار بن کے میرے اگے اگے چلدا ہے۔ اپنے باپ دا انج ادب کرو، اپنی ماں نال احترام دے رشتے رکھو۔ بے شمار روایات سن میرے کول جڑیاں میں کو رکھیاں سن، مگر چونکہ وقت دی قلت ہے میں ایک آخری بات کر کے اجازت چاہواں۔ ایک اللہ دے ولی سن، اپنی ماں نو کہن لگے امی میں حج کرن جانا ہے۔ ماں نے آکھیا میں مر گئی تو مینوں کون سنبھالے گا، تو تے حاجی بن جائے گا۔ آکھیا اماں تو تے ہو رہے کدوں مرنا ہے، میں تے حج کر رہا ہوں۔ ماں نو ناراض کر کے تے حج کرن ٹر پے۔ رستے دے اندر ایک گاؤں آیا تے اس گاؤں دے اندر رات نو چور چوری کر رہے تے اے بزرگ بھی اس گاؤں دے اندر پہنچ گئے۔ چور جدو چوری کر کے نکلن لگے تے گھر دا مکان مالک اٹھ گیا تے انہیں ویکھیا چور دوڑے، انہیں شور مچایا کہ چور چور، لوگ سارے گاؤں والے پیچھے دوڑے۔ اے بزرگ کہندے نے تہجد دی نماز دا ویلا سی، میں مسجد وچ جا کے تہجد دی نماز دی نیت کر لئی۔ چور جدو مسجد دے قریب تو گزریا نا تے انہیں چوری والا سامان مسجد دے اندر سٹیا تے آپ دوڑ گیا۔ گاؤں والے ڈھونڈتے جدو مسجد چاہے تے انہیں ویکھیا کہ بندہ نماز پہ پڑھدا ہے، داڑھی بھی رکھی، تہجد پہ پڑھدا تے چوری دی گٹھڑی بھی کھول۔ لوگ کہنے لگے ایک تے چور تے دوسرا نمازی بن کے وکھارے نو ڈبل مارو۔ اپنی چوری چھپان واسطے عبادت گزارن دا بھیس بٹا رہے ہیں۔ انہاں مار مار کے جدوں عدالت چ پیش کیتا نا تے بادشاہ نے قاضی نے حکم دیتا کہ انج کرو دا چہرہ کالا کرو، ادھے گلے چ جتیاں دے ہار پا کے پورے شہر دا انہوں چکر لگا کے دیو تے پھر ادھے ہاتھ بھی کٹاں گے تے پیر بھی کٹاں گے، سارا شہر دی تماشا ویکھن واسطے آؤ۔ تے نال انہیں آکھیا کہ بندہ منادی کردا جاوے تے لوگاں نو آکھے کہ جڑا چوری کرے گا ساڈے ملک وچ اودی اے سزا ہوے گی۔ اس اللہ والے دے چہرے تے لوگاں نے سیاہی مل دتی، کدے تے بٹھا کے شہر دا چکر لگا رہے، سارا شہر تماشا پیا ویکھدا اے، کوئی تھپڑ مار دے کوئی مکہ مار دے، لوگ ذلیل پہ کر دینے تے لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا پہ ویکھدے نے تے منادی کرنے والا کولوں دی گزردا اے تے نالے کہندا لوگو بادشاہ دا حکم ہے جیڑا میرے شہر وچ چوری کرے گا او دے نالے سلوک کیتا جائے گا تے او بزرگ نالے رہی جاندے تے نالے کہندے نے منادی کرنے والے اے نہ کہہ جیڑا چوری کرے گا او دے نال انج ہوے گا، اے کہہ جیڑا ماں دا بے ادب ہوے گا او دے نال انج ہوے گا، اے کہہ جیڑا ماپیاں دا بے ادب ہوے گا۔ جڑا ماپیاں دا بے ادب ہوے اودے نال انج ہی ہوے گا۔ لوگاں نے سنیا تے بادشاہ نو آکھیا بابا انج کہندا، آکھیا ماں نو بلاؤ،
ماں نو بلایا تے پوچھا گیا تے ماں کہنے لگی میں ہی بددعا دے بیٹھی ہوں. ماں کہنے لگی تے بڑا ولی تے بڑا پرہیزگار ہے، چور نہیں ہو سکتا. تحقیق کی تھی پتہ چلیا بابا چور نہیں. پتہ چلیا نوجوانوں کے ماں تے باپ دا بے ادب تے گستاخ ہوئے دنیا تے بھی سزا ضرور ملتی ہے تے آخرت نو تے ہے ہی. لہذا اپنے والدین دا ادب تے احترام کرو، انہاں دی گستاخی تو بچو. اللہ تبارک و تعالی حاضری قبول فرمائے، سانو ماں پیاں دے ادب دی توفیق عنایت فرمائے. آمین. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.